غازی علم الدین دی ماں آخری باری جدو ملن گئی نا میاں والی جیل تو رو پئی، انہیں کہا ماں تو جلی ہے؟ بہت سارے ماما دے پتر جمدیا مر گئے ہونے، کوئی تپ چڑھیا مر گئے ہونے، کوئی سپ لڑیا مر گئے ہونے، کوئی ڈب کے مر گئے ہونے، تو کتنی خوش نصیب ہے کہ تیرا پتر حضور دی عزت تے جان دے دیا۔ پھر میاں والی جیل وچ حضرت موسیٰ علیہ السلام ملن چلے گئے غازی علم الدین، جلالی نبی، ڈاڈے نبی۔ موسیٰ علیہ السلام میاں والی جیل وچ علم الدین نو ملن چلے گئے، تے علم الدین عرض کیتی حضور ایڈے ڈاڈے نبی ہو تے مینوں کیوں ملن آئے ہو؟ اسی ممتاز دا نام تاں لیندے ہاں، اسی ناموس رسالت دی گل تاں کرنے ہاں۔ عرض کیتی حضور تسی مینوں ملن کیوں آئے ہو؟ ایڈے ڈاڈے نبی ہو۔ تے موسیٰ علیہ السلام گل کی فرمائی، فرمایا علم الدین جدوں بھی رسول اللہ دی کچہری لگدی نا تے حضور فرماندے علم الدین علم الدین۔